تے ایہہ میں جیہڑی کڈھن ڈیا نا بوٹی، ایہہ والی، ساڈے ایریے چ دوستو ایہہ بہت گندی بوٹی پائی جاندی اے۔ کیوں بھلا؟ جوں ہی گرمی آنی اے، ایہدیاں جیہڑیاں تھلے جڑاں نیں نا، کومپلاں، ایہہ وتر دا ہی پانی دینا ہوندا اپنے پودیاں نوں، تے ایہناں نے جناب تھلوں نکل نکل کے، نکل نکل کے جال بنا دینا ہوندا۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ امتیاز علی سنگی اج نویں ولاگ نال تہاڈی خدمت چ حاضر اے۔ امید کرنا سارے دوست ٹھیک ٹھاک ہون گے، سارے راضی خوشی ہون گے، سارے اپنے معاملات چ راضی خوشی ہون گے۔ اسیں وی الحمدللہ نویں صبح دے نال نویں صبح دا آغاز کر رہے ہاں۔ لاہور گئے، پھر تر کے آئے، تہانوں ویڈیو دتیاں بڑیاں پیاریاں، ٹھیک اے جی، تے اپنے مال ڈنگر دے متعلق دتیاں، اپنے گھر دے متعلق دتیاں، باہر دے متعلق دتیاں۔ اج اسیں اپنے کاروبار دی تہانوں ویڈیو دیواں گے۔ بیسیکلی جتھوں میں روزی کما کے کھانا، اوہ میرا ایہہ کاروبار اے نرسری دا، ٹھیک اے۔ نرسری دا بہت زیادہ ویورز نوں پتہ ہوئے گا کہ میں اک نرسری مین ہاں، میں پودے جات دا کم کرنا، اک مالی ہاں، ٹھیک اے۔ اج اسیں رل مل کے سارے جی، سارے جی دا مطلب حافظ صاحب وی، محمد سانول انوش وی، تے ابو جی وی، تے میں وی، اسیں رل مل کے گوڈی کراں گے نرسری دی تے تہاڈے نال گپاں شپاں لاواں گے تے ساڈے نال نال تسیں رہنا اے۔ تے فیر سانوں کمنٹ کرنا ہوئے تے کمنٹ کر کے کسے پودے دے متعلق معلومات لینی ہوئے تے تسیں کمنٹ کر کے لے سکدے ہو، پر بشرطے کہ اس پودے دی فوٹو وی سانوں بھیجو۔ فوٹو بھیجو کہ جیہڑی وضاحت ہوندی ہوئے، پہچان ہوندی ہوئے کہ کی اے، فیر اوہدا نام دس داں گے جے سانوں معلومات ہوئے گی، اوہدے پروگرام دساں گے۔ ٹھیک اے، ایہہ تہاڈے واسطے عام اعلان اے میرے اس چینل تے کہ جے تہانوں کسے پودے دے مکمل نہیں پتہ، نام دا نہیں پتہ، پھل دا نہیں پتہ، تے تسیں اوہدے پھل دی فوٹو سانوں کیپچر کر کے بھیجو، اوہدے پتیاں دی، اوہدے پودے the capture کر کے بھیجو۔ کوئی مشورہ لینا چاہو تے مشورہ وی تہانوں داں گے۔ مالی آں، تہاڈی خدمت کراں گا، ہسدیاں کھیڈدیاں تہاڈے نال رہاں گا۔ میرے چینل نوں سبسکرائب کر لو، بیل آئیکن دے بٹن نوں دباؤ، دوستاں نال شیئر کریو، مکمل ویڈیو ویکھیو۔ اج اسیں تہانوں اپنی نرسری چ سارے جی کم کراں گے تے ساڈے نال نال تسیں رہنا تے کم کر کے وکھالنے آں۔ تے ایہہ پودے میرے جامنواں دے نیں، آہ پودے میرے سکیناں دے نیں، تے آہ میرا تھلے گھاہ اگیا تے گھاہ دی میں کرنے آں گوڈی۔ ایہہ گھاہ اگیا نا، تے پانی دتا سی پرسوں، اونج تے ایہنوں بارش وی تھوڑی جیہی پے گئی اے، ٹھیک اے جی۔ تے ایہہ جیہڑی چیز اے نا، ایہہ بہت پریشان کردی اے سانوں، گھاہ۔ تے گھاہ نرسری چ ہوئے نا تے لوک فیر پتہ کی کہندے نیں، "او مولوی، تینوں تے ہور کوئی کم ہی نہیں، توں تے ویڈیو ہی بنانا اے یار، تیرے بوٹیاں نوں گھاہ کھا گیا۔" تے فیر پریشانی ہوندی اے تے شرمندگی ہوندی اے۔ تے میں اج سوچیا کہ اج اپنے دوستاں نوں اپنی نرسری شیئر کراں، اپنیاں گلاں باتاں شیئر کراں۔ تے ابو جی وی کم کرن ڈئے نیں تے جناب صاحبزادہ وی کم کرن ڈئے آ۔ تے ابو جی وی اپنے کوئی پودے کسے دا ناں دسدے نیں کہ ایہدا آہ نام اے، تے جاؤ ہاں ویکھو جا کے بھلا ابو جی کیہڑے بوٹے دی صفائی کردے پئے نیں۔ تے فیر تسیں سانول انوش ول وی جانا اے، اوہ وی دسے گا کہ میں اس پودے دی صفائی کرن ڈیا۔ ایہہ نمبو دا بوٹا اے، بڑا پھلیا وا، بڑا خوبصورت اے۔ تے نکے جیہے نوں پودے نوں نا پھل لگا وا۔ مینوں ایہہ ویکھیا میں تے میں کہیا ایہنوں صاف کریے، جے کوئی بندہ آ جائے، گاہک آ جائے تے کسے نوں دے چھڈاں گا۔ ہیں، روپیہ کوئی 300-400 روپیہ وٹاں گا اپنی سگریٹ پانی واسطے۔ ہیں، صحیح اے کہ نہیں صحیح؟ ہیں، ایہہ ویکھو، ایہہ صفائی اسیں کرنی پئی۔ ایہہ میں سٹار لائٹ دی کرنا پیا واں صفائی۔ ویکھو کڈا پیارا وا۔ ایہہ دو کلر نیں، اک چٹا تے اک ہرا۔ تے ایہدیاں باؤنڈریاں وی بندیاں نیں، جس طرح کہ فٹ بال، ایگل، ایہو جیہیاں کوئی چیزاں وی بن جاندیاں نیں ایہدیاں کٹائی کر کے۔ تے ایہہ کنگھی پام اے، ایہنے نویں سٹیپ کڈھے نیں، نویں سٹیپ۔ ویکھو کڈے سوفٹی سوفٹی نیں، نویں کڈے چمکدار نیں۔ جی ویورز، وڈے مالی نال وی ملاقات کیتی اے، نکے مالی نال وی تساں ملاقات کیتی اے۔ ایہہ ساڈا ورثہ اے، ساڈا خاندانی کم اے، ایہہ سانوں پودیاں دے ناں آؤندے نیں۔ اوہنے کہیا نہیں سٹار لائٹ، میرے کن چ آواز پئی اے، حالانکہ میرے توں تھوڑا دور اے۔ سٹار لائٹ، ہیں جی، سٹار لائٹ پودے دا نام جے تے بڑی ہیوی تے بڑی پیاری جیہی تے بڑی خوبصورت جیہی ورائٹی اے، ٹھیک اے۔ تے ابو جی نے وی دسیا تہانوں، مینوں نہیں یاد اوہ کی دسیا۔ بہرحال مینوں میرے اوہ والد محترم نیں، میرے استاد محترم وی نیں، ٹھیک اے جی، اوہناں نے وی اپنا تجربہ تہاڈے نال شیئر کیتا۔ تے ایہہ میں جیہڑی کڈھن ڈیا نا بوٹی، ایہہ والی، ساڈے ایریے چ دوستو ایہہ بہت گندی بوٹی پائی جاندی اے۔ کیوں بھلا؟ جوں ہی گرمی آنی اے، ایہدیاں جیہڑیاں تھلے جڑاں نیں نا، کونپلاں، ایہہ وتر دا ہی پانی دینا ہوندا اپنے پودیاں نوں، تے ایہناں نے جناب تھلوں نکل نکل کے، نکل نکل کے جال بنا دینا ہوندا۔ ایہہ جیہڑی بوٹی اے، ایہہ بائی بوٹی ہوندی اے، بائی۔ مطلب ایہدی تاثیر بائی بدھی ہوندی اے، کوڑی نہیں ہوندی۔ جانور کھاندے نیں، کھا کے ددھ بڑا دیندے نیں۔ ایہناں دناں چ بہت زیادہ مچھردی اے، ٹھیک اے۔ تے اسیں ایہدی صفائی کرنے آں۔ تسیں رہنا ہن ساڈے نال نال تے ویکھنے آں ہن حافظ صاحب کی کردے نیں تے باقی معاملات وی تہاڈے نال انشاءاللہ شیئر کراں گے۔ لو بھئی دوستو، ویڈیو ساڈی مکمل ویکھنی اے، چینل نوں سبسکرائب کر لینا، بیل آئیکن دا بٹن دبا لینا، دوستاں نال شیئر کرنی اے۔ ٹھیک ہو گیا؟ تے رہنا تسیں ساڈے نال نال۔ تے میں کر لیا جی، ایہہ اگے آ گیا جی جامن، تے ایہہ جی جھمکا بیل، ایہنوں لگدے نیں پھل، تن کلر دے پھل لگدے نیں ماشاءاللہ۔ ہن ویکھو ہاں کڈیاں خوبصورت کونپلاں کڈھ رہی اے ماشاءاللہ۔ تے ہن ایہدی صفائی کرنی وی ضروری اے، کیونکہ جے صفائی نہ کراں گے تے فیر تے گند وچ پودے لک ہی جان گے، گھاہ بوس وچ فیر پودے لک جان گے۔ جے تہاڈے گارڈن وچ وی گند اے تے تسیں وی صفائی کرو، کیونکہ صفائی کرنا ضروری اے۔ جے صفائی نہیں کرو گے تے پودا وی متاثر ہوندا اے۔ جی بھا جی، کدھر کہی لے کے چلے او؟ مٹی کاہدے چ، کسے پلاٹ چ؟ ہور سنا، بچے ٹھیک ٹھاک نیں؟ ویورز، ایہہ بھا وی صبح صبح اپنے کم تے جا رہیا تے دل چ خیال آیا سی بھا نال وی تہاڈی ملاقات کرائیے۔ اسیں اپنے گارڈن چ تے اسیں وی کم ڈئے آں کرن، بھا مٹی پان چلا۔ ٹھیک اے بھا، مہربانی تیری، اللہ تینوں خوش رکھے۔ پہلا ایہہ علاج اے کہ جناب ایہنوں یا تے سوکا دواؤ فل، کہی رمبی دی گوڈی کر کے پانی نہ دیو 15-20 دن لو دے دناں چ، ٹھیک اے۔ تے جے تہانوں ایہہ بوٹی بوٹیاں دے وچ اے، جس طرح نرسری ساڈی چ پے گئی اے، تے ایہدا فیر علاج ایہہ اے کہ تسیں اس بوٹی نوں گوڈی کری جاؤ دبا دب۔ ہر 8 دن بعد گوڈی کرو تے ایہنوں جڑوں کڈھو۔ جڑوں کڈھو گے تے فیر ایہہ تہاڈی جان چھٹ جائے گی ایہدے توں، ورنہ ایہہ بڑی خطرناک تے بڑی معاملات خراب نیں۔ جس طرح کہ میں ایہہ کڈھ کے رکھی اے جی، ٹھیک اے۔ تے ساڈی نرسری چ وی آ گئی اے تے بڑا ستاندی پئی اے سانوں۔ باقی اسیں اک کم اج کرنا اے۔ ہتھ نے گھٹے ہی تیار نیں تے نویں دا پانی دے دو، فیر پھٹدے۔ ہاں جی سانول صاحب، تھکے تے نہیں؟ تے تسیں تے لیلا بن کے ڈئے او گھاہ کھان۔ ویورز، آ تے میرا منڈا جیہڑا لیلا بن گیا، اوہ گوڈے مونہہ تے مار چھڑے نیں اوہنے تے لیلا بن گیا۔ اس طرح محنت کردا اے۔ چھٹی دا دن اے نا، ایہنوں کہیا سی لسی پانی پی لے تے چل سویرے سویرے چلیے۔ ٹھیک اے جی، ایہہ ایہنے صفائی کر کے گھاہ کڈھیا۔ تے ایہہ کاہدا پودا ای، میرے ویورز نوں دس۔ ایہہ جیہڑے ایہہ پتا کاہدا پودا وا؟ کاہدا اے؟ کھجور دا پودا، کھجور۔ کھجور، کھجور، کن کھجوری کھجور کہ دوجی کھان والی؟ کھان والی کھجور۔ واہ بئی واہ، ویکھ لو میرے بیٹے نوں ایہدا وی پتہ جے کہ کھجور اے، کیونکہ اسیں نرسری والے آں تے ایہہ سفیدے دے پودیاں دی پنیری بیجی اے۔ ہیں، اسیں ہور وی آہ پلانٹ نیں لائے ہوئے۔ اوہ میرا بورڈ اے، ٹھیک اے جی۔ ایہہ میری نرسری دے معاملات نیں، الحمدللہ، اللہ دے فضل نال تے بڑی سوہنی تے بڑی گرین میرے رب نے میری نرسری کیتی اے، ٹھیک اے جی۔ اوہ جتھے ایہہ ویکھو ہلن ڈئے نا پودے، ایہدے وچ حافظ صاحب وڑے نیں جامن دے پودیاں، جس طرح کہ میں تہانوں اگے وکھایا۔ ابا جی اوہ اودھر پرلی سائیڈ تے بندے نال گلاں کرنے تے کیمرہ میرے ہن اپنے ہتھ وچ اے، ٹھیک اے جی۔ ہیں؟ اچھا جی، حالات ہوئے تے ایہو جی۔ لیاؤ بابا، میں کہی مارنا، لے پھڑ، مار لے۔ ایہہ گملے چک کے پہلاں پراں رکھنا اک سائیڈ تے، فیر ایہدے نال نال اتے مٹی پانی اے، میں چک لاں ایہدے سائیڈ تے رکھ۔ لو سجنو، بیلیو، دوستو، اج دی روٹین اساں ایہہ شیئر کیتی اے کہ اج اسیں نرسری چ بہتا وڈا لما چوڑا کم نہیں کرنا، اسیں سارے ہڈ حرام آں مجھ سمیت۔ گرمی بڑی اے، اسیں ہور بڑا وی کراں گے تے 1 گھنٹہ کم کراں گے۔ تے جے گھنٹے دی ویڈیو تہانوں دے دئیے، تسیں تے جاؤ گے اک کہ بوٹے ای گوڈی جان ڈئے نیں۔ سجنو بیلیو، ساڈے چینل نوں کرو سبسکرائب، بیل آئیکن دے بٹن نوں دباؤ، دوستاں نال کریو شیئر تے اگلی ویڈیو دا انتظار کریو۔ تے ڈیلی ولاگ تے تہانوں ویڈیو بنا کے دئی دی اے اپنی، اپنے گھر دی، باہر دی، خاندان دی، دادی اماں دے ہیں معاملات دی۔ میرے چینل دا وزٹ کرو گے، سیر کرن گئے آں تے فیر وی تہاڈے نال رہے آں، رشتے داراں دے گئے آں تے فیر وی رہے آں، شادی تے گئے آں تے تہاڈے نال رہے آں، کم کیتا تے تہاڈے نال رہے آں، جے کوٹھا ڈگیا تہاڈے نال رہے آں۔ تے تسیں رہنا ہن ساڈے نال نال، ٹھیک اے جی۔ ساڈے چینل نوں سبسکرائب کر لو، بیل آئیکن دے بٹن دباؤ، دوستاں نال شیئر کریو، ساری ویڈیو ویکھیو، چینل دا وزٹ کریو تے اگلی ویڈیو دا انتظار کریو۔ اونی دیر تک دو اپنے پیارے امتیاز علی سنگی نوں اجازت۔ اپنا تے اپنے پیاریاں دا خیال رکھیو۔ اللہ نگہبان۔ ہاں جی، ہو گیا۔